حضرت امام علامہ قرطبی رحمت اللہ علیہ اے امام گزرے نے انہاں دے کول جناب چار قسم دے لوگ آئے انہاں آن کے اپنی مجبوری سنائی پہلا آیا تے آن کے آندا امام صاحب جی دعا کر دیو پریشانی اے کہ کی سالی پہ گئی ہے رزق دے بارے پریشان دعا کر دیو اللہ برکتاں دے می با دے اللہ برکتاں نازل فرما دے امام صاحب نے انہوں آکھیا اپنے گناہاں دی معافی مانگ رب کولو توبہ کر اللہ عز و جلال قید سالی دور کر چھڑے گا دوسرا ہے آن کے آندا امام صاحب جی غربت بڑی ہے فاقہ بڑھائے دعا کر دے اللہ غربت ختم کر دے وے دعا کرو اللہ ساڈی مجبوری تے لاچاری دور کر دے وے حضرت امام صاحب آندے نے جا چلا جا رب نے رب کول گناہ دی معافی مانگ لے اللہ تیری غربت دور کر چھڑے گا اللہ تیری لاچاری نو دور کر چھڑے گا تیسرا بندہ آیا ہے آن کے آندا امام صاحب جی گل اے وے دعا کرو اللہ مینوں بیٹا عطا کر دے وے اللہ مینوں پتر عطا فرما دے وے امام صاحب نے اینوں بھی وہی جواب دیتا ہے جا چلا جا اپنے رب کول گناہ دی معافی مانگ لے جا چلا جا اپنے رب نوں راضی کر لے چوتھا تے آخری انسان آیا ہے آن کے آندا اے امام صاحب دعا کرو کہ میرا جڑا باغ نہ خشکے پھل چنگا نہیں لگدا اے پھل چکدا نہیں دعا کرو اللہ میرے باغ دے اندر برکت پا دے وے اللہ رحمتاں کر دے برکت پا دے وے تے حضرت امام صاحب نے اس چوتھے آدمی نو بھی وہی کہہ دیتا اے جا چلا جا اپنے عرش والے رب کول معافی مانگ لے اللہ تیرے گناہ معاف کر دے وے جدوں تو پکی سچے توبہ تے رب کول معافی مانگ لویں گا اللہ تیرا باغ خوشحال کر دے وے گا تیرے جکندر برکت پا دے وے گا ایک آدمی اگے پڑھیا او نا دا نام ابن سبی ہے آن کے آندے نے علامہ صاحب اے امام صاحب میں ویندا سا پیا تواڈے کول تین قسم دے چار قسم دے لوگ آئے نے انہوں نے اپنی الگ الگ مجبوری سنائی تے تسی چاروں نوں ایکو ہی جواب دے دیتا ہے کہ جا کے رب کول معافیاں مانگ لو جا کے اپنے اللہ نوں راضی کر لو توبہ استغفار کر لو گل کی ہے حضرت امام صاحب آندے نے او گل سن ابن سبی میں اپنے کول گل نہیں کیتی انہاں ساریاں نوں اپنے کول مسئلہ نہیں دسیا اے اللہ سل چلال دا آرڈر تے حکم ہے کہ جڑا بندہ آندا ہے کہ کی سالی ختم ہو جائے توبہ استغفار کرے رب ور رجوع کرے جڑا بندہ چاہندا ہے کہ اللہ غربت دور کر دے وے تنگی تے فاقے ختم کر دے وے گھر دا ماحول خوشحال کر دے وے اونوں وی چاہیدا ہے توبہ استغفار کرے تیسرا بندہ ہے اے آندا ہے جناب پتر دے جڑا انسان چاہندا ہے کہ اللہ بیٹا عطا کر قرآن دعائیاں دے رہا ہے فرمایا فقل تستغفروا ربکم انہ کان غفارا استغفار کرو گے اللہ کی آسانیاں دور کرے گا اللہ اولاد عطا فرمائے گا رحمان کاروبار اندر برکت پائے گا رزق دے اندر فراوانیاں پیدا فرمائے گا اسونے رب کولوں دعا کریا کر او مالک او داتا ہے سب کچھ عطا کرنے والا